اسارے ترقیاتی منصوبیاں دی مثال نہیں ملدی عوام عام انتخابات خدمت دی سیاست کو ووٹ دے سن شہباز شریف دا پارٹی دے پارلیمانی بورڈ تو خطاب لاہور دے علاقے نشتر کالونی تو اغوا تھی مڑا لے 6 سالہ بال دی لاش برآمد قاتل گرفتار اعتراف جرم بھی کر کے رہا جھلمک سیٹ پہ فائرنگ کرتے اپنی زال کو قتل کر لیتا لکی مربت کام تے دیر نہ لامڑ تے 7 سالہ ملازمہ قتل اوکاڑا اتائی دے غلط انجیکشن 12 سالہ بالڑی دی جان گھن گی دی تیونس نال جکے سمندر غیر قانونی تار کے نے وطن دی بیڑی بڑ گئی 50 بندے ہلاک 70 تو ود بندیاں کو بچا گدا گیا بیڑی 180 تو ود بندے سوار ہن